کہ ہن وقت بھوندڑے بمدے راندن کدی پیشی فجر دوپہر ہوندن کدی خون دے ساجے صد نہیں سندے کدی مگروں شار تے شار ہوندن کدی ٹرنا بھنے ہو شیشیاں تے کدی پھل ہوندن کدی خار ہوندن اے جو ہاشمی پور نصیب دے ہوئے کدی آر ہوندن کدی پار ہوندن۔ ایک محبت ایک وفا دے حوالے نال ایک شعر، ایک موسم ہے، اس موسم دے وچ ایک کونجاں دا قافلہ ہوندا ہے ساڈے علاقے چ، آئیاں کچھ عرصے تو بعد واپس چلیاں گئیاں، کونجاں دی ڈار آئیے انہاں دی واپسی ہوئیے، ایک شکاری نے تیر ماریا ہے، ایک دی کھبلاٹ زخمی ہو گئی ہے، اڑھائے پئی ہے، باقی کونجاں نو کوئی پتہ نہیں، وہ سفر کردیاں رہیاں، وہ شکاری آیا ہے اس نے ویکھیا لیکن وہ کدھر چھپ گئی ہے۔ انہاں کونجاں نو تے انہاں نے گنتری کیتی ہے جوڑا جوڑا بن کے اپنے مقام تے، جدو گنتری کریں دن تے ایک دے نال بھائیوال کوئی نہیں، ایک دا ساتھی وچ کوئی نہیں، پھر گن دن آخر پتہ لگدا ہے کہ اس دے نال تے کوئی نہیں، تے پھر کی ہویا ہے کہ بھنی ہوئی کھبلاٹ تے بکل دے وچ پردیسن بھوگ سزائیں گئی، بھنی ہوئی کھبلاٹ تے بکل دے وچ پردیسن بھوگ سزائیں گئی، او دی سنگت نو سور ونج توڑ پئیے رائے میری سنگت اودائیں گئی، اتو ہٹ پئی ہاشمی کونج نمانی ہائی دور اڈیندی بائیں گئی، جداں ٹکریاں وطن دبین کی تونے جیند دوائیں دی نکل اتھائیں صحیح توڑیاں ڈھیر ساری محبتاں، اللہ تعالیٰ تو سلامت رکھے۔ صحیح کسی کا دل دکھانے سے خدا ناراض ہوتا ہے، بہرحال فرمائش تو بڑی پرانی جائیے اور موقع محل بھی اس کا نہیں ہے، لیکن انہوں نے محبتاں کسی نو جڑا سا مسلمانوں کا ایک تہوار ہیں، بڑے مبارک تہوار ہیں اور ملاقاتاں دے بہانے ہیں جس نو عید سدیں دیں، عید آئیے تو مڑ عید تے تانگاں تے ہوندی ہوئیاں، آمن والا کوئی نہیں آیا، ادا ہو سکتا ہے اس عید تے نہیں آیا، بقرعید تے آ وجے، بقرعید آ گئی ہے، ایک دن گزریا ہے نہیں آیا، دوسرا دن گزریا نہیں آیا، جدو تریہ دن گزریا نا دن ٹلتا پیا ہے تے اسے پاس منہ کر کے آتا ہے اے جو ترائے دیں عید آئی کئی دے بھی تینوں یاد نمانے آئے، کچھ بندیاں دن نا اسرار خان پرانی شئی پرانی ہو گئی نہیں، کلام پرانے نہیں ہوندے جے اس دے وچ کچھ ہوے تاں اے جو ترائے دے عید آئی، بڑی فرمائش میں تھوڑی جی یاد ہے، اے جو ترائے دے عید آئی کئی دے بھی انہوں یاد نمانے آئے نہیں، ادھے ہو گئے چانن سگتاں دے ادھے بلن ٹڈانے آئے نہیں، میرے گالی چو ہاشمی ادھران دے وات کٹن پھانے آئے نہیں، میں تو پوچھ دن جوڑے پکھیاں دے تیرے اجن پرانے آئے چل کہیں دے ونجن نہیں۔ جی مہربانی توصیف جمال دے حوالے نال نثار کرنے فرمائش ہے کہ بڑھدا تردہ سوچ دی جھیل اچ میں تا ہم کہیں ہور دلیل اچ، میں تا ہم کہیں ہور دلیل اچ ادھی راتی پھٹ جو ڈکھیوں ابڑ باندھا پیڑ تو اٹھیوں انجی ہویا بول بلارا اتنے تائیں ایک وڑ پیا تارا، ادا تو اتھوں دے ہے بھی نہیں، تو تو ہور مخلوق کے کیویں آئے ہیں، ادا میرے کولے کارڈ نشانی مینوں گھلیا چند آسمانی جیڑا چند زمین تے راندا ہے مینوں ویکھ کے باہروں باندا ہے اس نو ون کے کوئی سمجھاوے میرے ولیاں باہر نہ آوے، عجیب جی گل ہے، میرے چند نو میرے چند نال کی سوچدا ہے اس ول ویدا ہے کسی لے چند ول ویدا ہے، ادا جیڑا یار زمین دا چند ہے سمر عباس جیڑا یار زمین دا چند ہے وہ تو میں مسکین دا چند ہے اس دے نال مقابلہ کردا ہے تیرا چند کیوں جان کے مردا ہے، ہاشمی اس نو سچ سمجھایا چند دا قاصد باز نہ آیا، 14ویں رات دا مک گیا کارا کر کے کارا وگ گیا تارا، چند نو سارا حال سنایو چا مچکا کے سائے بڑکایو، مکدی کریے 14ویں آ گئی اس نے 94 سرخی لا لئی میرے 94 ساڑی پا لئی وقت زلف درال ہٹا لئی،
اک چوئیں دے پہ لشکارے چن نو چھوڑ کے مل گئے تارے چن اسمان دا اڑ کے ڈٹھا آج تائیں ویکھو داغ نہ لتھا انہیں دی دوستی فرمائش ہے کہ دھپاں بلدیاں وچ تاں نال رہو سے جداں ڈھال پیسہ اساں یاد نہ رہے دھپاں بلدیاں وچ تاں نال رہو سے جداں ڈھال پیسہ اساں یاد نہ رہے تساں داروں ساڈیاں مرزاں دے پے لکھ ورتا اساں یاد نہ رہے اساں ٹھر کے مر گئے جھونپڑی وچ تساں بنگلے پائے اساں یاد نہ رہے اساں ہاشمی پر کھبلاٹاں دے ساری ملک دے سامنے لا چھوڑے ساڈی قسمت ہاشمی او پنچھی جداں اڈن تے آئے اساں یاد نہ بس آخری بند انشاءاللہ سجن تا سجن نو تانا نہ دے دے تانا کیڑا دیتا ہے کہ یہ تیرا کوئی مناسب لگتا ہے کہ پوٹے ہوئے کپڑے ہاتھ کشکول دریا دے کھڑے تو میں نے آج کیوں میں نے پنڈن دے دینا ہے کئی ٹیک بھی کھا میں نہیں پیندا بلکہ میں نے ڈبل کرے سا کہ سانو آج کیوں میں نے پنڈن دے دینا ہے کئی ٹیک بھی کھا سا نہ پندے ادوں تانگاں سٹ پچھا وطن تے ہٹ کئی گل تے آ اسا نہ پندے اسا ہاشمی ذات دے پننے نہیں تیری ذات سوا اسا نہ پندے تینو خبر بھی ہے کیوں پندے ہیں تو نہ پنوا اسا نہ پندے بہت بہت مہربانی بہت جی مہربانی جداں جان دے ہے اتاں قسم خدا دے توانو ملک تو ڈھیر جنیندائی جداں جان دے ہے اتاں قسم خدا دی توانو ملک تو ڈھیر جنیندائی پتہ لگیا توڑے آمن دا توڑے رات آن وحیدائی اتاں ہاشمی ہجر دے ترکلے تے دل پونیاں وانگ بلیندائی او بھول ونج دے جداں مگر توڑے درکھوے جوان چھوڑیندائی اس کو اوڑے تو کون لکھے ہوئے پر اللہ کتا پوشاک میری ویچے پوشاک میری ویچے میرا ناپ نہ ویچے انگلی دا بھرم کھس کے میری چھاپ نہ ویچے کوئی ہاشمی آنکھوں میرے بھولے جیسا جن نو میں آپ جو وکتا ہوں میں نو آپ نہ ویچے بہت بہت مہربانی بہت بہت شکریہ بڑا ٹائم ہو گیا